بسم اللہ الرحمن الرحیم قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها قال الله تبارك وتعالى في مقام آخر وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الامین الکریم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا خير خلق الله مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم یا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى یا واسع الکرم۔ حضرات، اللہ رب العالمین احکم الحاکمین دی حمد و ثنا اور لامحدود درود پاک آقا انعامدار حضور مدنی تاجدار شفیع روز شمار احمد مختار حبیب پروردگار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات بابرکات دے اتے پیش کرن تو بعد اللہ رب العالمین احکم الحاکمین دی مقدس اور پاک بارگاہ دے اندر دعا ہے کہ رب العالمین احکم الحاکمین اپنے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صدقے تمام امت مصطفیٰ اور بالخصوص ملک پاکستان دی خیر فرمائے، تمام بیماران اللہ صحت عطا فرمائے، اور جتنے مسلمان آج تک اس دنیا تو رخصت ہو گئے اللہ سب دی بخشش و معافت فرمائے۔ عزیزان گرامی، رب العالمین احکم الحاکمین ساری کائنات دا خالق کے مالک کے سارے جہانہ دا او بادشاہ ساری کائنات نو اس نے پیدا فرمایا، اور اللہ رب العالمین احکم الحاکمین نے انسانہ دی اور انسانیت دی رہنمائی واسطے 1,24,000 کم و بیش انبیاء و مرسلین اس دنیا دے اندر مبعوث فرمائے۔ ہر نبی نو عظمت عطا فرمائی، ہر نبی نو شان عطا فرمائی، ہر نبی نو مقام عطا فرمایا، لیکن ساڑے آقا و مولا حبیب کبریا احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نو سب تو الگ، سب تو اعلیٰ، سب تو عرفہ اور سب تو بلند مقام اور شان عطا فرمائی۔ اللہ رب العالمین احکم الحاکمین دے جو قانون نے، قانون قدرت اٹل نے، انہاں دے اندر تبدیلی نہیں۔ خلاق کائنات نے فرمایا لا تبدیل لکلمات اللہ، کہ اللہ رب العالمین احکم الحاکمین دی بات بدل دی نہیں۔ وَلَن تَجِدَ لِسُنَّةِ اللَّهِ تَبْدِيلًا، اور اللہ رب العالمین احکم الحاکمین دا طریقہ وہ بھی تبدیل نہیں ہوندا۔ کائنات دے اندر صرف محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ہستی اور آپ دی ذات او ذات ہے کہ جنہ دے واسطے اللہ اپنے قانون نو بھی تبدیل فرما دیندا ہے۔ محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی جو مرضی ہوئے وہی رب دی مرضی ہو جاندی ہے،
جو محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم چاہن رب بھی اسی طرح فرما دیتا ہے. یعنی ساری کائنات جتنے بھی انسان نے جو اللہ وحدہ لا شریک دی وحدانیت دے اتے، نبیاں دی نبوت دے اتے، رسولاں دی رسالت دے اتے ایمان اور یقین رکھن والے نے، سب دی یہ خواہش، تمنا اور آرزو یہی ہوندی ہے کہ ساڈے تے ساڈا رب راضی ہو جائے. ہر بندہ جو نماز ادا کرن والا ہے، نماز ادا کردا ہے، پوچھو بھی تو کیوں نماز ادا کردا ہے؟ جی اس واسطے کہ میرا رب میرے تے راضی ہو جائے. روزہ رکھدا ہے انسان کس واسطے؟ میرا رب میرے تے راضی ہو جائے. دیگر عبادات کردا ہے انسان، اللہ دے راستے میں خرچ کردا ہے، زکوٰۃ ادا کردا ہے، یا اور جو نیکی اور اچھائی والی زندگی بسر کردا ہے، کس واسطے مسلمان اس زندگی نو بسر کردا ہے کہ میرا رب میرے تے راضی ہو جائے. ہر بندے دی خواہش ہوندی ہے کہ رب راضی ہو جائے، لیکن ویکھو عظمت میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی کہ ہر بندہ رب نو راضی کرنا چاہتا ہے، لیکن رب مصطفیٰ نو راضی کرنا چاہتا ہے. رب مصطفیٰ نو راضی کرنا چاہتا ہے. نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی جو مرضی ہو جائے، جو منشا ہو جائے، جس دے اندر میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی رضا شامل ہو جائے، رب بھی اسی طرح کر دیتا ہے. اللہ رب العالمین احکم الحاکمین دے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ ظاہری حیات مبارکہ دے اندر جس وقت لوگوں دے سامنے تشریف فرما رہے، تو اس وقت بھی جو میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی زبان اقدس دے وچوں نکل جاندا، جو آپ فرما دیندے یا جس چیز دی آپ خواہش کر دے، اللہ رب العالمین احکم الحاکمین اس نو ضرور پورا فرماندا. کس واسطے؟ کہ میرا محبوب راضی ہو جائے، میرا محبوب راضی ہو جائے. اور جدو قیامت برپا ہوئے گی، محشر برپا ہوئے گا، اس وقت بھی اللہ رب العالمین احکم الحاکمین اپنے محبوب نو راضی فرمائے گا کہ میرا محبوب میرے تے راضی ہو جائے. دنیا دے اندر اور قرآن مقدس دے اندر اللہ رب العالمین احکم الحاکمین نے بیان فرمایا، جس وقت نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم مدینہ طیبہ دے اندر نماز دی ادائیگی واسطے بیت المقدس دی طرف منہ کر کے نماز ادا کردے سن، نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے دل دے اندر خواہش پیدا ہوئی، آپ دی مرضی مبارک دے اندر آیا کہ کاش ساڈا قبلہ کعبۃ اللہ بن جائے، اسی کعبۃ اللہ دی طرف منہ کر کے نماز ادا کریے. تو اللہ رب العالمین احکم الحاکمین نے اس نے قرآن مقدس کے اندر بیان فرمایا. اللہ رب العالمین احکم الحاکمین دا قرآن فرماندا ہے، قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها. میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نماز ادا کروا رہے نے، حالت نماز ہے. میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے دل دے اندر خواہش سی کاش قبلہ تبدیل ہو کے بیت المقدس تو ہٹ کے قبلہ کعبۃ اللہ بن جائے، اللہ دا گھر جڑا بیت اللہ شریف ہے او قبلہ بن جائے، اسی اس طرف منہ کر کے نماز ادا کریے. میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اس واسطے رب دی وحی دا انتظار فرما رہے نے کہ کدو رب دا حکم آوے تے اسی قبلہ تبدیل کریے. محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دوران نماز بار بار چہرہ مبارک آسمانہ دی طرف اٹھایا، بار بار چہرہ مبارک آسمانہ دی طرف اٹھایا تے اللہ رب العالمین احکم الحاکمین نے فوراً جبریل نو بھیجیا، اے جبریل میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی مرضی ہے قبلہ تبدیل ہو جاوے، میرے محبوب دی مرضی ہے میں کعبے دی طرف منہ کر کے نماز ادا کراں. اے جبریل
جبریل میرا محبوب اس واسطے اپنے چہرہ مبارک نو آسمانہ دی طرف اٹھا رہا ہے، اے جبریل ہن انتظار نماز ختم ہون دا بھی نہیں کرنا، جا میرا پیغام لے کے جا، اے محبوب جدے تیری مرضی ہووے، جدے منہ کر کے تو نماز ادا کرے گا اسی اسے نو قبلہ بنا دیواں گے۔ قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها، اللہ نے فرمایا اے محبوب اسی ویکھ رہے ساں تیرے چہرہ مبارک نو، تیرے چہرہ والضحا نو بار بار آسمانہ دی طرف اٹھنا، اور رب فرماندا ہے میں ویکھ رہا ساں قد نرى تقلب وجهك في السماء، اے محبوبہ تیری مرضی اگر ہے تے فلنولین کا قبلتن ترضاہا، اے محبوبہ جس طرف تیری مرضی ہے منہ اپنا اسے طرف پھیر لے اسی اسے نو قبلہ بنا دیواں گے۔ اور پھر صحابہ دا ایمان بھی ویکھو، نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم حالت نماز ہے، مصلی امامت دے اتے کھڑے نے، نماز دے دوران حکم آ گیا تو نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے اے نہیں کیتا کہ چلو اے نماز ختم ہو جائے، اس نماز تو بعد صحابہ نو اعلان کر دیتا جائے اے میرے صحابہ آج تو بعد قبلہ تبدیل ہو گیا ہے، چہرہ جڑا ہے وہ کعبۃ اللہ دی طرف کر کے نماز پڑھی جائے گی۔ نہیں، میرے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فوراً اپنا رخ انور پھیریا اور پھیر کے دوسری طرف منہ کر لیا، اور جڑے خوش نصیب جنہاں نے اس مسجد قبلتین دی زیارت کیتی ہے جس دے اندر نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نماز ادا کروا رہے سن تے حکم قبلہ دی تبدیلی دا آ گیا، اس مسجد دے دو قبلے نے، ایک پرانا قبلہ اور دوسرا نواں قبلہ، یعنی ایک محراب بیت المقدس دی طرف اور دوسرا کعبۃ اللہ دی طرف، اور دونوں اپوزٹ نے، مخالف نے، آمنے سامنے نے دونوں۔ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم صفاں بنیاں یعنی صحابہ پیچھے، آقا کریم مصلی امامت دے اتے موجود نے، میرے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے جدوں اللہ دا حکم آیا محبوب کریم مصلی چھوڑیا، صفاں چیر دے، میرے محبوب کریم دوسری طرف جا کے دوسری طرف منہ کر کے کھڑے ہو گئے۔ ان صحابہ نے اے نہیں کیتا، آقا نے فرمایا تے نہیں میرے صحابہ منہ پھیر لو قبلہ تبدیل ہو گیا ہے، میرے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے جدوں چہرہ مبارک پھیریا سمت تبدیل کیتی تے صحابہ نے بھی انتظار نہیں کیتا، جس طرف محبوب دا رخ ہو گیا صحابہ نے اسی طرف ہی منہ کر کے نماز ادا کرنا شروع کر دیتی، کیونکہ صحابہ نہ تے بیت المقدس نو جان دے نہ کعبۃ اللہ نو جان دے کہ بیت المقدس قبلہ ہے یا کعبۃ اللہ قبلہ ہے، وہ تے محبوب دی اداواں دے پیچھے نماز ادا کر دے سن۔ میرے محبوب نے فرمایا صلو کما رأیتمونی اصلی، فرمایا جویں میں نماز ادا کردا واں میری طرف ویکھ ویکھ کے تسی بھی نماز پڑھیا کرو۔ محبوب نے بیت المقدس دی طرف منہ کر کے نماز ادا کی تھی، صحابہ نے ادھر منہ کر کے نماز ادا کی تھی۔ دوران نماز محبوب کریم صلی اللہ علیہ وسلم نے چہرہ تے سمت تبدیل کر لے، صحابہ نے بھی اپنا چہرہ پھیر کے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی طرف منہ کر کے پیچھے نماز ادا کرنا شروع کر دیتی تے صحابہ نے دسیا کہ اے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جدے پیچھے بندہ لگ جائے پھر اس تے سوال نہیں اٹھائے جاندے، سوال نہیں اٹھائے جاندے کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے چہرہ پھیر کے نماز دوسری طرف ادا کرنا شروع کر دیتی۔ صحابہ نے تو نہیں سی پتا کہ قبلہ تبدیل ہو گیا، وہ تے بعد اندر آقا نے فرمایا کہ قبلہ تبدیل دا حکم آ گیا، میں اس واسطے چہرہ پھیریا سمت پھیری، لیکن صحابہ چونکہ محبوب دے پیچھے نماز نہیں تھی سی، محبوب نے بیت المقدس کی طرف منہ کیتا تے صحابہ ادھر منہ کر کے نماز پڑھ رہے نے، محبوب نے کعبۃ اللہ دی طرف منہ کر کے نماز پڑھنا شروع کی تھی، صحابہ بھی رخ پھیر کے ادھر ہی نماز پڑھنی شروع کر دیتے۔ اور اللہ رب العالمین حکم الحاکمین نے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی مرضی نو پورا کیتا، فرمایا فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا، اے محبوبہ قبلہ تے تیری مرضی دے نالے جتھے تو راضی ہوویں گا اسی اسے نو قبلہ بنا دیواں گے۔
یعنی اللہ اپنے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی رضا چاہتا ہے، اللہ اپنے محبوب نو راضی کرنا چاہتا ہے۔ جنگ بدر نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صحابہ دی تعداد تھوڑی، کفار دا لشکر زیادہ، ادھر 313 ادھر 1000 دا لشکر۔ اللہ رب العالمین احکم الحاکمین دے محبوب نے سر مبارک سجدے دے اندر رکھ کے اللہ دی بارگاہ دے اندر دعا کی تھی کہ اے مولا اگر اج تیرے نام لین والے جڑے چند لوگ نے اگر اج اے ختم ہو گئے پھر قیامت تک تیرا نام لین والا کوئی نہیں آئے گا، اج انہاں نو فتح عطا فرما، نصرت عطا فرما۔ تے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جنگ تو پہلے ہی فرما دیتا کل اللہ فتح عطا فرمائے گا۔ تو اللہ رب العالمین احکم الحاکمین دے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے بدر دے اندر جس وقت دعا کی تھی اللہ نے فرشتے مدد دے واسطے اتار دیتے۔ وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ، اللہ فرماندا ہے کہ اسی بدر دے میدان دے اندر فرشتیاں نو بھیج کے مدد کیتی ہے۔ محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نو اللہ نے فتح عطا فرمائی۔ فتح تو بعد محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے نماز ادا کرنا شروع کر دیتی۔ جبریل جڑا فرشتیاں دا سردار بن کے، جڑا فرشتیاں دی کمپنی لے کے، جڑے فرشتیاں دی فوج لے کے نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی مدد دے واسطے، صحابہ دی مدد دے واسطے آیا سی۔ جدو جنگ ختم ہو گئی، فتح ہو گئی، نبی کریم صلی اللہ علیہ وسلم نماز ادا فرمانا شروع کر دیتی تے جبریل واپس چلا گیا، جبریل واپس چلا گیا، لیکن اللہ رب العالمین احکم الحاکمین نے پہلے آسمان دے اتے ہی جبریل نو روک لیا۔ جدو پہلے آسمان دے اتے جبریل پہنچیا فرشتیاں دی فوج نالے، جبریل نے جا کے دروازہ کھٹکھٹایا پہلے آسمان دا، پوچھا گیا کون ہے؟ کہنے لگا میں جبریل ہاں۔ اللہ رب العالمین احکم الحاکمین دی طرف حکم سنایا گیا اے جبریل اج تیرے واسطے دروازے بند نے، اج تیرے واسطے دروازہ نہیں کھلے گا۔ جبریل جڑا پہلے حضرت آدم دے کول بھی آندا سی، آ کے تے واپس چلا جاندا سی، سارے نبیاں کول وحی لے کے آیا، سارے نبیاں کول اللہ دا پیغام لے کے آیا، لیکن پیغام دے کے جاندا تے واپس چلا جاندا۔ لیکن محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی عظمت تے شان ویکھو، محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فتح تے اللہ نے عطا فرما دیتی۔ جبریل نے سمجھا کم ختم ہو گیا، ڈیوٹی ختم ہو گئی، میں واپس چلا جاواں، لیکن اللہ نے آسمانہ دے دروازے کھلوان تو انکار کر دیتا۔ فرمایا اے جبریل جا پہلے میرے محبوب کو لو اجازت لے کے آ، پہلے محبوب کو لو اجازت لے کے آ، اگر محبوب اجازت دیں گے تو پھر واپس آ، نہیں تو اگر محبوب اجازت نہیں دیں گے تیرا آسمانہ تے داخلہ بند ہے۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم دوران نماز فتح تو بعد نماز ادا کر رہے نے، جبریل آسمانہ وال چلا گیا، نبی کریم صلی اللہ علیہ وسلم نماز ادا کر رہے نے، وہ چہرہ مبارک آسمانہ دے وال اٹھایا اور اٹھا کے میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم مسکرائے۔ صحابہ نے بعد دے اندر پوچھا یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دوران نماز مسکران دا کی مطلب سانو سمجھ نہیں آئی۔ میرے محبوب نے فرمایا جبریل واپس گیا سی، اللہ نے واپسی قبول نہیں کی تھی، او میرے کولو دوبارہ اجازت لین واسطے آیا۔ میں حالت نماز دے اندر جس وقت ویکھیا جبریل واپس آ رہا ہے، جبریل نے میرے کولو اجازت طلب کیتی ہے تے میں اجازت انہوں دتی ہے تے او واپس گیا ہے۔ نالے میں جبریل نو دسیا ہے جبریل تو بے شک فرشتیاں دا سردار ہوے گا، لیکن ویکھتے صحیح میرا مقام کتنا اللہ دی بارگاہ دے اندر بلند ہے کہ میری مرضی ہوے تے تو واپس جا سکنا ہے، اگر میری مرضی تے رضا نہ ہو تیرا آسمان تے جانا بھی بند ہو جائے گا۔ کتنی اللہ نو محبوب کریم صلی اللہ علیہ وسلم دی مرضی اور رضا پسند ہے کہ جس طرح میرا محبوب راضی ہوئے، اللہ اس طرح کرن نو تیار ہے کہ میرا محبوب اگر راضی ہے جبریل تنو واپس بھیجن تے پھر تو واپس آ جا، اگر میرا محبوب راضی نہیں تے پھر تو دنیا دے اندر رہ تنو واپس آن دی ضرورت نہیں ہے۔ تو اللہ اپنے محبوب دی رضا اور یہ تو دنیا دے معاملات نے، جدو قیامت برپا ہوئے گی، محشر لگے گا، وہ قیامت دا ہولناک منظر ہوئے گا، اس وقت بھی اللہ رب العالمین احکم الحاکمین اپنے محبوب دی مرضی نو پورا کرے گا۔
اللہ رب العالمین حکم الحاکمین نے فرمایا وَلَسَوْفَ يُعْتِيكَ رَبُّكَ فَتَرْضَى، اللہ فرماندا محبوبہ اسی تانوں اتنا عطا کران گے کہ اے محبوب تسی راضی ہو جاؤ گے۔ عرض کیتا یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم پھر تسی کس طرح راضی ہوو گے؟ میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں اتنی دیر تک راضی نہیں ہوواں گا جتنی دیر تک میری ساری امت جنت دے اندر نہیں چلی جائے گی۔ آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اللہ رب العالمین حکم الحاکمین میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی مرضی تے رضا ہو جائے، میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دا اشارہ ہو جائے تے سورج جڑا رب دے قانون دے مطابق ایک سمت تے چل رہا ہے۔ اللہ رب العالمین حکم الحاکمین نے اس واسطے ایک قانون بنایا ہے وَالشَّمْسُ تَجْرِي لِمُسْتَقَرٍّ لَهَا ذَلِكَ تَقْدِيرُ الْعَزِيزِ الْعَلِيمِ، اللہ نے ایک سورج دے واسطے راستہ مقرر کر دیتا ہے، وہ اسے راستے تے چل رہا ہے، اسے مدار تے چل رہا ہے، اسے سرکل دے اندر چل رہا ہے، اس دا قانون اللہ دا تبدیل نہیں ہوندا۔ جدوں قیامت برپا ہوے گی ادوں بھی رب دے قانون دے مطابق سورج مغرب تو طلوع ہوے گا اور قیامت برپا ہو جائے گی، لیکن ویکھو میرے محبوب دی مرضی، میرے محبوب دی عظمت ویکھو تے شان ویکھو کہ جدوں میرے محبوب نے دعا فرما کے انگلی دا اشارہ کیتا اللہ نے سورج نو بھی واپس پلٹا دیتا۔ اللہ نے فرمایا کہ اے محبوبہ تیری مرضی تے تیری رضا ہو جاوے میں اپنے قانون بھی تبدیل کر دینا وا۔ اور پھر جس وقت قیامت میدان محشر لگے گا آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ ساری مخلوقات اس وقت پریشان ہوے گی، سورج سوا نیزے دے اتے ہوے گا، زمین تانبے دی طرح سرخ ہوے گی، ہر بندہ پسینے دے اندر شرابور ہوے گا، کوئی کسے دا پرسانے حال نہیں ہوے گا، نفسی نفسی دی پکار ہوے گی، تے سارے پریشان ہو کے آپس اندر مشورہ کرن گے بھئی اللہ رب العالمین حکم الحاکمین حساب و کتاب شروع فرمائے تے اس گرمی تو جان چھٹ جائے، جڑے جہنم دے اندر جانا ہے وہ جہنم دے اندر جان، جنہاں جنت دے اندر جانا وہ جنت دے اندر جان، اس گرمی تو جان بچ جائے۔ کون ہے جڑا اس وقت اللہ دی بارگاہ دے اندر سوال کرے؟ کون ہے جڑا بولے اس وقت؟ اللہ اس وقت فرمائے گا لمن الملک اليوم، اج دسو تے صحیح کدی بادشاہی ہے۔ او زمیناں دے اندر آکڑن والے ہو، زمیناں دے اندر زمین دے اتے رہ کے اپنے اندر آکڑ پیدا کرن والے ہو، اج دسو تے صحیح جڑے زمیناں دے اندر آکڑ دے ساؤ این المتکبرون این الجبارون، جڑے دنیا دے اندر ظلم کرن والے، مظلوماں دے اتے کمزوراں دے اتے ظلم کرن والے، اپنے اندر تکبر تے آکڑ رکھن والے، اج دسو اج کس دی بادشاہی ہے؟ اللہ فرمائے گا کوئی ہور نہیں بولے گا، کون ہے جڑا رب دے سامنے بولے؟ اللہ خود ہی فرمائے گا ویکھ لو للہ الواحد القہار، اج اس ایک پروردگار وحدہ لا شریک دی بادشاہی ہے، تے کوئی بھی رب دے سامنے بولے گا نہیں، ہر کوئی پریشان ہوئے گا، ہر کوئی نفسی نفسی پکاردہ ہوئے گا، تے سارے مشورہ کرن گے، صلاح کرن گے اکٹھے ہو کے بھئی کی اس دا حل کریے، سارے کہیں گے چلو حضرت آدم دے کول جڑے ابو البشر نے، ساڑھے باپ نے، ساری انسانیت دے باپ نے، انہاں اگے جا کے عرض کرنے کہ ساڑھی سفارت کرو کہ اللہ حساب و کتاب شروع فرمائے۔ سارے اکٹھے ہو کے حضرت آدم دے دروازے دے اتے جان گے، جتے حضرت آدم موجود ہون گے، جا کے کہن گے اے ابا جان ساڑھی سفارش کرو، اللہ حساب و کتاب شروع فرمائے۔ حضرت آدم فرمان گے اذهبوا الى غیری، جاؤ کسے ہور کول چلے جاؤ۔ پھر حضرت نوح دے کول، حضرت ابراہیم دے کول، سارے نبیاں دے کول جان گے، تے کوئی بھی اس وقت پرسان حال نہیں ہوئے گا، سارے کہن گے اذهبوا الى غیری، جاؤ کسے ہور دے کول جاؤ۔ او لوگ جڑے دنیا دے اندر کہندے نے کہ نبیاں دے کولو نہ، نبیاں دے وسیلے دے اندر نہ جاؤ، نبیاں دے کولو سوال نہ کرو، نبیاں دے کولو نہ منگو، اللہ بروز قیامت ہر نبی دے دروازے تے چکر لگوائے گا۔
اللہ سارے نو پھیرے گا بھی سارے نبیاں دے دروازے دے. حالانکہ حضرت آدم علیہ السلام بھی تے کہہ سکتے سن کہ بھئی جاؤ حضرت محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے کول جاؤ اوتھے تہاڈی گل بننی ہے. نہیں، اذهبوا الی غیر، جاؤ کسی اور کول جاؤ. تے سارے نبیاں کول پھر آ کے جس وقت حضرت عیسیٰ دے کول آن گے نا تے حضرت عیسیٰ فرمان گے بھئی میں تانوں ایک دروازہ دس سکنا وا، اوتھے جاؤ گے تے تہاڈی بگڑی بن جائے گی، اوتھے جاؤ گے تہاڈی بگڑی بن جائے گی. تے ساری مخلوقات اکٹھی ہو گے دروازہ مصطفیٰ تے جائے گی. میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا کہ ساری مخلوق اکٹھی ہو کے جدو میرے کول آئے گی تے محبوب انتظار فرما رہے ہون گے. آقا فرمان گے آؤ میں تے تہاڈا ہی انتظار کر رہا سا. کہیں گے اور نبی اذهبوا الی غیری، مگر میرے محبوب کے لب پر انا لہا ہوگا. آقا فرمان گے آؤ میں تے تہاڈا ہی انتظار کر رہا ہاں. ساری مخلوقات اکٹھی ہوے گی، جڑی ساری امتاں تو سب تو آخر دے اندر آن والی امت ہے، اس امت نو بھی محبوب دے صدقے اللہ بروز قیامت عزت عطا فرمائے گا. اللہ دے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سر مبارک سجدے اندے اندر رکھ دیں گے. اللہ رب العالمین حکم الحاکمین فرمائے گا اے محبوبہ اے اج میدان محشر جڑا سجایا ہی تیری عظمت دے واسطے وے، سجایا ہی تیری شان دے واسطے وے. جڑے دنیا دے اندر تیری شان دا انکار کرن والے سن انہاں نو وکھان واسطے ہی تے میں میدان محشر سجایا ہے. ویکھو تے صحیح میرے محبوب دی عظمت کتنی بلند ہے، کیونکہ اللہ رب العالمین حکم الحاکمین علیم بذات الصدور ہے، علی کل شین قدیر ہے. اللہ نو ہر بندے دے اعمال دا پتہ ہے. اللہ تو کوئی چیز چھپی نہیں ہے، اللہ تو کوئی چیز پوشیدہ نہیں ہے. اللہ جانتا ہے میرے کتنے عمل نے، کتنی نیکیاں نے، کتنی برائیاں نے. ہر بندے دے اعمال تو اللہ دی ذات واقف ہے. اللہ رب العالمین حکم الحاکمین قبر دے اندر ہی جدو بندہ چلا جاندہ اوتھے ہی فیصلہ فرما دیندہ، جڑے برائیاں والے نے وہ جہنم دے اندر بھیج دیندہ، جڑے نیکیاں والے نے جنت دے اندر بھیج دیندہ، معاملہ ختم ہو جاندہ سی. لیکن اللہ نے میدان محشر سجایا. میدان محشر سجایا کس واسطے؟ محبوب دی شان و عظمت نو بیان کرن واسطے کہ آج میدان محشر تے میں سجایا ہے کس واسطے؟ میں اپنے محبوب نو راضی کرنا ہے. جی میں میرا محبوب راضی ہوئے گا میں رب اج انجی کراں گا. اللہ دے محبوب کریم صلی اللہ علیہ وسلم سر سجدے دے اندر رکھن گے. جدو سر سجدے دے اندر رکھن گے اللہ فرمائے گا اے محبوب یا محمد ارفع راسکا، اے محبوبہ اپنا چہرہ انور اٹھا لے، اپنا سر انور اٹھا لے. اج محبوبہ وشفع من تشفع، جدی شفاعت کرے گا میں تیری شفاعت اس دے حق دے اندر قبول کر لواں گا. آج جو سوال کریں گا، جو منگیں گا محبوبہ تینوں عطا کراں گا، کیونکہ میرا تیرے نال وعدہ ہے والا سوف یعطیک ربک فترضی. اے محبوبہ میں تینوں اتنا عطا کراں گا، اتنا عطا کراں گا کہ محبوبہ تو میرے تے راضی ہو جائے گا. اللہ دے محبوب کریم نے فرمایا کہ اللہ ہر نبی واسطے میدان محشر دے ممبر لگوائے گا، کرسیاں لگن گیاں ہر نبی دے واسطے. تے فرمایا کہ انبیاء جلوہ گر ہو جان گے تے اللہ میں نو فرمائے گا کہ محمد صلی اللہ علیہ وسلم تسی بھی تشریف فرما ہو جاؤ. تے آقا فرماندے نے میں اتنی دیر تک بیٹھاں گا نہیں جتنی دیر تک میری امت دی بخشش دا پروانہ میرے ہاتھ دے اندر نہیں آ جائے گا. اتنی دیر تک میں نہیں بیٹھاں گا. اور پھر آقا نے فرمایا کہ اتنی دیر تک کوئی اور نبی جنت دے اندر نہیں جا سکتا جتنی دیر تک میں محمد جنت دے اندر نہ چلا جاواں، اور اتنی دیر تک کوئی امت جنت دے اندر نہیں جا سکتی جتنی دیر تک میری امت جنت دے اندر نہیں چلی جائے گی. حالانکہ سارے تو آخر دے اندر آئے. حضرت آدم علیہ السلام دی امت پہلے آئی، پھر باقی انبیاء دی امتاں سلسلہ وار ترتیب وار، اور سب تو آخر نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تشریف لے آئے اور آپ دی امت آئی. لیکن قیامت دا دن ہوئے گا اے امت سب تو پہلے جنت دے اندر جائے گی. اس لیے علماء مثال دیں نے کہ جس طرح فوج آلے جس وقت لائن بنوا کے پریڈ کروا رہے ہوندے نے تے پریڈ چل رہی ہوئے تے فوراً ہی کمانڈر کی طرف آرڈر ہو جاتا ہے پیچھے مڑ، یا انگریزی دن کہتے ہیں اباؤٹ ٹرن. جدو اباؤٹ ٹرن ہوتا ہے جس وقت جڑے اگے جا رہے ہوندے نے جس منہ پھیردے نے اگے والے پیچھے ہو جاندے نے تے پیچھے والے اگے ہو جاندے نے. تے اسی طرح جڑی امت اے امت مصطفیٰ
صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سب تو آخر دے اندر دنیا دے اندر آئیے، لیکن قیامت والے دن جدوں اباؤٹ ٹرن ہوئے گا تے اے امت سب تو پہلے ہو کے جنت دے اندر داخل ہو جائے گی۔ اور محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اللہ نے میری مرضی دے مطابق میری امت دے فیصلے فرمانے نے۔ کس طرح؟ آقا نے فرمایا کہ اللہ نے مینوں اختیار عطا فرمایا کہ اے محبوب یا اپنی ادھی امت بخشوا لے تے یا شفاعت لے لے۔ ادھی امت بخشوا لے محبوبہ مرضی تیری ہے، دل لے تے ادھی امت دی بخشش دا پروانہ لے لے کہ میں تیری ادھی امت نو بغیر حساب دے جنت اندر داخل کر دیواں گا، ادھی امت نو بخش دیواں گا، یا شفاعت نو اختیار کر لے۔ آقا فرماندے نے کہ میں ادھی امت دی بخشش دا پروانہ نہیں لیا، میں شفاعت نو اختیار کیتا ہے۔ کس واسطے؟ کہ شفاعت کر کے میں اپنی ساری امت نو بخشواواں گا، میں اپنی ساری امت نو بخشواواں گا۔ ادو تے رب محبوب دی مرضی اور رب محبوب دی رضا دے اتے راضی ہوئے گا، جس طرح میرا محبوب راضی ہوئے گا رب فرماندا ہے میں اسی طرح کراں گا۔ کتب حدیث دے اندر حدیث بطاقہ دے نام دے اتے ایک حدیث ہے، حدیث بطاقہ۔ بطاقہ کہندے نے کاغذ دے ٹکڑے نو، جس طرح عرب ملک دے اندر رہندے نے کوئی اتھوں دی اجازت نامہ جنوں پتاکا یا بطاقہ کہندے نے، اسی طرح وہ کاغذ دے ٹکڑے دا اصل چیز ہے انہوں کہندے نے بطاقہ۔ حدیث بطاقہ مشہور ہے کہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم فرماتے ہیں میدان محشر لگا ہوئے گا، کچھ تے ایسے لوگ ہون گے جنہاں نو اللہ بغیر حساب دے جنت عطا فرمائے گا۔ آقا نے فرمایا کہ 70,000 میری امت دے لوگ ایسے ہون گے جنہاں نو اللہ جنت دے اندر بغیر حساب دے داخل فرمائے گا۔ اور آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم فرمایا محبوب اللہ دی بارگاہ عرض کیتا رب العالمین اس دے اندر اضافہ فرما۔ ایک حدیث مبارکہ دے اندر آقا نے فرمایا کہ اللہ نے اس طرح بک دو ہتھاں نو جوڑیے تو بک بندا، ایک دی اینو کہندے نے لپ، دو جڑ جان تے کہندے نے بک۔ اللہ دے محبوب کریم صلی اللہ علیہ وسلم فرمایا کہ اللہ نے فرمایا اچھا اگر اس اندر اضافہ چاہنا ہے تو میں ایک بک ہور پا دیتا۔ اللہ نے نہیں فرمایا کہ 1000 یا 2000 یا 5000 یا 10,000، نہیں فرمایا ایک بک ہور۔ اللہ دے محبوب کریم صلی اللہ علیہ وسلم فرمایا کہ اللہ ہور اضافہ فرما۔ اللہ نے فرمایا ایک بک ہور۔ اللہ دا بک تے بک رہ گیا جو اس دی شان دے مطابق ہے، اللہ ایک لاپی برے تے ساری مخلوق نو جنت اندر داخل کر دے وے، لیکن اس دے اندر بیان کرن دا مقصد اور اس دی وضاحت ہے کہ اللہ محبوب نو راضی کرنا چاہتا ہے، میرا محبوب جویں راضی ہوئے گا انجی رب راضی ہو جائے گا۔ اللہ دے محبوب کریم صلی اللہ علیہ وسلم فرمایا کہ قیامت قائم ہوئے گی، میدان محشر لگا ہوئے گا، حساب و کتاب، کچھ لوگ بغیر حساب دے 70,000، اور پھر اللہ دے محبوب کریم فرمایا کہ اللہ فرمائے گا اچھا محبوبہ اگر اضافہ چاہنا ہے تے 70,000 نو 1000 دی ٹولی بنا، 1000 الگ کر، 1000 نال 70,000 ہور شامل کر کے جنت اندر داخل کر، دوسرے 1000 دے نال 70,000 ہور شامل کر کے جنت اندر داخل کر لے، پھر تیسرے 1000 دے نال 70,000 ہور داخل کر کے شامل کر کے جنت اندر داخل کر لے۔ اللہ محبوب فرماندے نے میں اتنی دیر تک جنت جانا ہی نہیں جتنی دیر تک میری ساری امت جنت اندر نہیں چلی جائے گی، میں ساری امت نو بخشوا کے پھر جنت اندر قدم رکھاں گا۔ تو کچھ ایسے ہون گے جڑے بغیر حساب دے جان گے، کچھ ایسے ہون گے جڑے اپنے اعمال دی وجہ تو جنت اندر جان گے، کچھ ایسے ہون گے جنہاں دیاں نیکیاں بدیاں وزن کیتیاں جان گیاں، نیکیاں تھوڑیاں ہون گیاں، بدیاں زیادہ ہون گیاں، جہنم دا فیصلہ ہوئے گا، اللہ رب العالمین حکم الحاکمین انہاں دی گناہاں دی پاداش دے اندر جہنم دے اندر داخل کر دے گا، او جہنم دے اندر گیا ہویاں نو بھی اللہ دے محبوب جہنم چو کڈ کے جنت اندر داخل فرما دیں گے۔ میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا میدان محشر لگا ہوئے گا، ایک شخص دے اعمال تو لے جان گے، اعمال وزن کیتے جان گے، نیکیاں تھوڑیاں تے بدیاں زیادہ ہو جان گیاں، اللہ دی طرف حکم ہوئے گا اس نو جہنم دے اندر داخل کر دیو۔ جہنم دے اندر داخل کرن دا جدوں آرڈر ہو جائے گا، اللہ رب العالمین حکم الحاکمین دے فرشتے لے کے اس بندے نو جہنم دی طرف جان گے تے اس بندے دی زبان دے وچوں نکلے گا یا رسول اللہ، وہ بندہ پکارے گا امت مصطفیٰ دا فرد، اور حضرت آدم فرمان گے اے محمد دیکھو تواڈے امتی نو جہنم دے اندر داخل کیتا جا رہا ہے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ میں اس وقت بیٹھا ہوواں گا، چادر موڈیاں دے اوتے ہوے گی، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ میں جلدی دے نال اٹھاں گا، چادر دا ایک پلو میرے کندھے دے اوتے ہوے گا اور دوسرا پلو زمین دے اوتے رگڑدا جا رہا ہوے گا، میں فرشتیاں دے پیچھے دوڑ کے چلا جاواں گا۔
فرشتیاں نو روکاں گا، روک کے کہاں گا میرے امتی نو کتھے لے کے جا رہے ہو گے؟ فرشتے کہیں گے اے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم، اس بندے دیاں نیکیاں تھوڑیاں نے، بدیاں زیادہ نے، اعمال دا وزن کیتا ہے، اللہ دی طرف حکم ہویا اس نو جہنم دے اندر داخل کر دیتا جائے۔ اللہ دے محبوب فرمان گے آؤ انو واپس میزان تے لے کے آؤ۔ فرشتے ویکھن گے رب دی طرفوں، رب دی طرف ویکھن گیا مولا تیرا حکم ہے جہنم دے اندر لے جاؤ، تیرا محبوب فرما رہا ہے واپس لے کے آؤ۔ اللہ فرمائے گا فرشتیوں ویکھ دے کیو جویں میرا محبوب کہندا انجے کری جاؤ۔ فقط اتنا سبب ہے انعقاد بزم محشر کا کہ ان کی شان محبوبی دکھائی جانے والی ہے۔ فرماتے ہیں کہ محشر بپا کرن دا مقصد یہ محبوب دی شان نو بیان کرنا، محبوب دی شان نو واضح کرنا۔ اللہ دے محبوب فرمانے کہ واپس لے آؤ۔ اللہ فرمائے گا جس طرح میرا محبوب راضی ہے انج کرو، میں اپنے محبوب نو راضی کرنا ہے، میں تے چاہنا ہی محبوب دی رضا وا، جویں میرا محبوب راضی ہوئے گا میں رب اسی طرح کراں گا۔ وہ جدو واپس لے آن گے، واپس لے آ کے اللہ دے محبوب فرمان گے دوبارہ وزن کرو، دوبارہ وزن کرو، دوبارہ وزن کیتا جائے گا تے کیفیت وہی پہلے ہونی ہے، کیونکہ وہ اللہ رب العالمین حکم الحاکمین دے مقرر کردہ فرشتے میزان تے وزن کر رہے ہیں۔ کو اج دے دکاندار تے نہیں جڑے ڈنڈی مار جاندے نے، جڑے ڈنڈی مار جاندے نے کہ بھئی کلو دا 3 پا تول دیتا تھلے وہ وٹا لا لیندے نے، بڑے طریقے کار انہاں کول ہوندے نے۔ وہ اللہ دے مقرر کردہ فرشتے نے واقیم الوزن بالقسط، اس دن کوئی کمی بیشی نہیں ہوئے گی، اس دن پورا والوزن یومئذ الحق، پورا وزن کی طرح کیفیت وہی ہوئے گی پہلے والی۔ تے اللہ دے محبوب کریم صلی اللہ علیہ وسلم ایک پرچی کڈن گے بطاقہ، وہ پرچی کڈ کے نیکیاں دے پلڑے دے اندر رکھن گے تے نیکیاں زیادہ ہو جان گیاں، نیکیاں زیادہ ہو جان گیاں۔ تے فرشتے کہن گے فز تو کامیاب ہو گیا، کامیاب ہو گیا، انہوں جنت دے اندر داخل کر دیو۔ تے او بندہ عرض کرے گا پہلے میں نو اپنے محبوب دے قدم بوسی تے کر لین دیو، جنہاں نے اتھے میری مشکل کشائی کیتی ہے، تے جڑا محبوب اتھے مشکل کشائی کر سکتا، کیا دنیا دے اندر نہیں مشکل کشائی کر سکتا؟ وہ دنیا دے اندر بھی مشکل کشا ہے میرا محبوب، تے آخرت دے اندر بھی مشکل کشا ہے۔ تے وہ بندہ عرض کرے گا محبوب میرے تے نیکیاں تھوڑیاں بدیاں زیادہ سن، اے جڑی تو پرچی رکھی ہے پرچی کی سی؟ میرے محبوب فرمان گیا اے میرے امتی، اے میرے غلام، تو دنیا دے اندر ایک واری خلوص دے نال میرے تے درود پڑھیا سی، میں او تیرا ایک واری خلوص دے نال درود پڑھیا، آج دے دن واسطے سنبھال کے رکھیا ہے، او آج دا ایک واری تیرا درود پڑھیا خلوص نال تیری نجات دا ذریعہ بن گیا ہے۔ تے جڑا محبت نال درود پڑھدا ہوئے گا او دے تے اللہ کتنا کرم فرمائے گا۔ کہ محبوب دی مرضی اور محبوب دی رضا رب چاہتا ہے کہ دنیا دے لوگ، ساری کائنات دے لوگ اے چاہتے نے کہ ساڈا رب ساڈے تے راضی ہو جائے۔ خدا کی رضا چاہتے ہیں دو عالم، ساری کائنات رب دی رضا چاہتی ہے، خدا کی رضا چاہتے ہیں دو عالم، خدا چاہتا ہے رضا محمد۔ خدا اس وقت محبوب نو راضی کرے گا، جی میں محبوب راضی ہوئے گا انجی ہوئے گا۔ اور بروز محشر اللہ نے جنت تے بنائی محبوب دے غلامہ واسطے، محبوب دے غلامہ واسطے رب نے جنت بنائیے، تے اوتھے محبوب دے غلامہ نو ہی جنت اندر ٹھکانہ نصیب ہوئے گا۔ اس واسطے سانو اپنا تعلق اپنے محبوب دے نال قائم کرن دی ضرورت ہے، محبوب دا سچا اور پکا غلام بنن دی ضرورت ہے۔ جس طرح محبوب نے دسیا اس طرح زندگی بسر کریے تاکہ ساڈے تے ساڈا محبوب بھی راضی ہو جائے۔ جدو محبوب راضی ہو گیا سمجھو خدا آپ پہ راضی ہو گیا۔ اللہ رب العالمین حکم الحاکم سانو عمل دی توفیق عطا فرمائے۔